مظلوم دے بدن تے دیوان دی چھاواں نے مظلوم دے بدن تے مظلوم دے بدن تے تیرانی اچھاوانے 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 مظلوم دے بدن تے قرآن جا کے آدھی رہی نا مارو میر میں خدا قرآن جا کے آدھی رہی نا مارو میر میں خدا بعد کوئی نہیں ساڈا ہوئی بعد کوئی نہیں ساڈا آدھی رہی وچ بند دے مظلوم دے بدن تے تیرانی اچھاوانے مظلوم دے بدن تے تیرانی اچھاوانے مظلوم دے بدن تے پڑھ تو نماز پیر پیا دیاں نے بھیڑا پڑھ تو نماز پیر پیا دیاں نے بھیڑا ظلم کیتا نارا دے وسد جنت تیرا مظلوم دے بدن تے تیرانی اچھاوانے مظلوم دے بدن تے ہتکڑیاں پاک زینا بازار چوں گزر گئی ہتکڑیاں پاک زینا بازار چوں گزر گئی ہتکڑیاں پاک زینا بازار چوں گزر گئی
Yeah.